وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. لقد رضي الله عن المؤمنين. تمام قسم دی حمد و ثنا اللہ سبحانہ و تعالی واسطے جس اللہ دا ساڈے تے بہت بڑا احسان اور فضل ہے کہ اللہ رحیم و کریم نے سانو اپنے دین دی اپنی توحید دی سمجھ عطا فرمائی ہے. اگر اللہ پاک اپنی توحید دی سمجھ عطا نہ فرماندے نہ جانے کس کس قبر اور بت دے سامنے سجدہ ریز ہوندے. درود و سلام امام الانبیاء خطیب الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی اتھے کہ جس نبی مکرم نے اس دین حقہ دی خاطر بڑیاں تکلیفاں اٹھائیاں اور صراط مستقیم دا رستہ دسے ہے. دعا ہے کہ اللہ پاک صحابہ صحابیہ تابعین تبع تابعین ائمہ دین بزرگان دین اللہ انہاں سارے دیاں قبراں نور دے نال منور فرمائے جنہاں دے ذریعے اے دین ساڈے تکر پہنچیا اور سانو اسلام دا شرف حاصل ہویا. صاحبو عزیز ساتھیو دوستو بزرگو قابل صد احترام محترمہ مکرمہ مسلمہ میری ماں اور بہنوں، جس مقام جی شان میں اس وقت اسا احباب دے گوش گزار کر چکے ہیں، اس دے اندر اللہ رحیم و کریم نے اپنے پیارے محبوب جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے یاراں دیا عظمتاں نو بیان فرمایا. آپ دے سارے جانثار، آپ دے سارے فداکار نبی علیہ السلام دے سارے صحابہ سارے ہی سارے بڑی عظمت اور شان والے، ہر ایک دا اپنا اپنا مقام اور اپنی اپنی شان ہے. اج دے خطبہ جمعۃ المبارک دے اندر ایک ایسے عنوان نو بیان کرنے دا ارادہ ہے ایک ایسے نوجوان دا تذکرہ کرنا چاہنا جنہ دی زندگی سارے مسلمانہ واسطے مشعل راہ ہے، خصوصاً میری ملت دے نوجوان جو کہ اس دور دے اندر بے راہ روی دا شکار نے، اس دور دے اندر اپنی جوانی دیاں رعنائیاں نو
اپنی جوانی نو اللہ دے دین دے مطابق گزارن دی کوشش نہ کرنے والے انہاں واسطے اس نوجوان دی زندگی اس میرے پیغمبر دے شہزادے دی زندگی اس نوجوان دی زندگی دے لیل و نہار جنہ دی زندگی کوئی ریشم دے نرم تے گرم بستریاں تے نہیں گزری بلکہ اگ دے انگاریاں تے زندگی زیادہ گزری. اور میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دے گلستان دے او پھول نے کہ جنہاں نو دور تو ویکھو تے کچھ اور نظر آن گے، قریب تو دیکھو کچھ اور نظر آن گے. اگر دل دیکھو گے تے دل دے اندر رب کائنات دی محبت دا بشیرہ ہوئے گا، آمنہ دے لال دی عقیدت دا بشیرہ ہوئے گا. ظاہری دیکھن دے اندر رنگ دے کالے، اے ہونٹ موٹے موٹے، حبشے دے رہنے والے، غلام در غلام چل دے آ رہے، آپ بھی غلام تے باپ بھی غلام تے ماں بھی غلامی دی زندگی گزاری. انہاں دا نام ہے میرے پیغمبر دی نبوت دا چمکدا ستارہ حضرت بلال حبشی رضی اللہ تعالی عنہ. کیونکہ میں تسا احباب دے نال بشرط زندگی یہ وعدہ کر کے گیا سا کہ زندگی رہی رب دی توفیق شامل حال رہی تو حرمین دے سفر تو بعد حضرت بلال رضی اللہ تعالی عنہ دی سیرت، آپ دا مقام، آپ دی شان اور عظمت نو انشاءاللہ بیان کریں گے. میرے تو بعد تسا میری جماعت دے جید علماء کرام نو سنیا. اللہ میرے اونا ویران نو صحت و ایمان والی لمبی زندگی عطا فرمائے. اللہ تو انو بھی سارے نو صحت و ایمان اور عافیت والی ایمان والی لمبی زندگی عطا فرمائے. زندگی ہوئے تے وقت آ ہی جایا کر دے، زندگی ختم ہو گئی تے سب کچھ ختم ہو گیا. ساریاں بہاراں صرف زندگی دے نال نے. اللہ دے کولو زندگی بھی منگیا کر تے تندرستی بھی منگیا کر تے زندگی منگ تے ایمان والی تے اپنے رب نو شب و روز یاد کریا کر اور گڑ گڑایا کر کہ اے میرے اللہ زندگی دیں تے ایمان والی دیں، زندگی دے اندر کسے دا محتاج نہ کریں تے موت دے میں تے اللہ ایمان دی حالت دے اندر نصیب فرما دیں. اور یارو اے میرے تو بات میرے ملک دے اندر جو سیلاب نے صورتحال، جو سیلاب دی وجہ تو صورتحال بنی ہے، اور جڑے دین والے سن وہ لین والے بن گئے. چھوٹے چھوٹے بچے جنہ دی زندگی سکول جان والی سی اور روڈاں تے کھڑے ہو کے منگن تے مجبور ہو گئے. کسے دا باپ پانی دی نظر ہو گیا، کسے دے بیٹے پانی دی نظر ہو گئے، کئیاں دی زندگی دی جمع پونجی ختم ہو گئی، مکان پانی دی نظر ہو گئے. یارو بے آسرا سڑکاں تے بیٹھن تے مجبور ہو گئے. اللہ جمعہ دا دن ہے، تیرے گنہگار بندے، تیرے خطاکار بندے
اللہ تیرے کے دعا کر رہے نے اللہ سیلاب دے متاثرین جڑے نے انہاں دی غیبی مدد فرما دے، اللہ انہاں دی مشکلات نو آسان فرما دے۔ اور زندگی دا کوئی پتہ نہیں، تلک الایام نداولھا بین الناس، قرآن کہندا ہے کہ بندے تے دن بدل بدل کے آوندے نے، کدی امیری، کدی غریبی، کدی تندرستی، کدی بیماری، کدی آسانیاں، کدی آزمائشاں۔ یہ میرے اللہ دیاں تقسیمات، میرے اللہ دیاں مرضیاں نے۔ بہر کیف حضرت بلال رضی اللہ تعالیٰ عنہ دی زندگی بھی ایسی ہی زندگی گزر رہی ہے کہ آپ دے والد ربا جو کہ حبشے تو ہجرت کر کے مکہ المکرمہ دے اندر آئے، اور جس وقت حضرت بلال رضی اللہ تعالیٰ عنہ پیدا ہوئے، باپ بھی امیہ بن خلف دا غلام ہے تے ماں بھی غلامی دی زندگی گزار رہی ہے، تے نبی کریم صلی اللہ علیہ وسلم دی عمر سی 12 سال، یعنی حضرت بلال نالو میرے آقا 12 سال بڑے سن۔ جدو حضرت بلال پیدا ہوئے، میرے پیغمبر علیہ السلام 12 سال دی زندگی تے امیہ دے غلام سن۔ حضرت بلال رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے کہ میرے مالک دے ہور بھی غلام سن، امیہ بن خلف دے اپنا اپنا سارے کام کر دے، تے حضرت بلال رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے کہ میں بھی غلام سا تے میری ڈیوٹی سی بکریاں چرانا، میں بکریاں چاردا سا۔ ظاہری گل ہے غلام بندے دی زندگی کیا ہے، غلام نوکر تے نوکر ہی ہے، مالک تے پھر مالک ہوندا ہے، لیکن اسی بھول گئے کہ اسی کس مالک دے غلام ہاں، کس مالک دے نوکر ہاں۔ اسی اس مالک دیاں مرضیاں دے خلاف اپنی زندگی گزارنے ہاں، حالانکہ نوکر دا کام ہے کہ مالک دی مرضی تو بغیر اپنا قدم بھی نہ اٹھائے۔ ساڈی تے زندگی دے شب و روز اپنے مالک دی مرضی دے خلاف گزردے نے۔ حضرت بلال رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے عرب دی گرمی بڑی سی کہ انہوں نے بکریاں چرا کے نا تے جڑے سرداراں نے قریش سننا اکثر دوپہر دا ویلا ہوندا اپنے غلام بھی نال لیندے تے بیت اللہ دی چھاؤں تھلے آ کے بہ جاندے، کیونکہ بیت اللہ دیاں دیواراں بڑیاں اونچیاں سن۔ اللہ تعالیٰ بیت اللہ دی چھاؤں تھلے بیٹھنا نصیب فرمائے، اللہ تعالیٰ حرم دی اس سائے تھلے بیٹھنا نصیب فرمائے۔ کہیں نے سارے اس طرح آ کے سردار بہ جاندے تے غلام بھی جڑے نے پیچھے ہو کے بہ جاندے، کدی انہاں وچ ابو جال بھی ہوندا، کدی دوسرے سردار بھی ہوندے، امیہ بھی ہوندا تے دوسرے نال غلام بھی ہوندے۔ حضرت بلال رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے ایک دن میں اپنے مالک امیہ دے نال انج کر کے بیت اللہ دے اندر آیا تے حضرت عمار بن یاسر رضی اللہ تعالیٰ عنہ اے بھی غلام سن، انہاں نے بھی میرے پیغمبر دا کلمہ پڑھیا سی۔ حضرت بلال فرماندے نے ابو جال دے ساتھی سارے جناب آپس دے اندر مشورہ کر دینے، میٹنگ کر دینے، اے جنہ غلاماں نے آمنہ دے لال دا کلمہ پڑھے ہے انہاں دا محاسبہ کریے وگرنہ معاملات خراب ہو جان گے۔ کہندے نے ابو جال نے اپنے جناب غلاماں نو بھیجے ہے، جاؤ عمار بن یاسر نو لے کے آؤ۔ حضرت عمار بن یاسر نو لے آندا جاندے، حضرت بلال فرماندے نے انج کر کے عمار نو لے آ کے ننگی زمین تے لٹا دیتا جاندے تے امیہ بے ایمان میرا مالک اٹھ دے جا کے عمار دے سینے تے اپنا قدم رکھ دیندا ہے، کہندا ہے عمار میں سنے آئے نبی دا کلمہ پڑھ لے آئی، لات مناز دی نفی کر رہے آئے، ایک اللہ دی وحدانیت دا اعلان کر رہے آئے،
اس رب دی وحدانیت دا اعلان ہے، اس اللہ دی وحدانیت الوہیت دا اعلان کر رہے ہیں، جس رب دے بارے اللہ دا قرآن خود اعلان کر کے فرما رہے ہیں۔ اللہ فرماتے ہیں قل اللہم مالک الملک تؤتی الملک من تشاء وتنزع الملک ممن تشاء وتعز من تشاء وتذل من تشاء بیدک الخیر انک علی کل شیء قدیر۔ این کر کے حضرت بلال سن رہے ہیں، کہندے نے عمار میں سنیا تو نبی دا کلمہ پڑھ لیا، او تیرے نبی نے تینوں کی سبق دیتا ہے؟ مارا اینیاں کھانا ہے۔ عمار کہندے نے امیہ میرے نبی نے جڑا مینوں سبق پڑھایا ہے، او بھوکے آنو روٹی تے تسے آنو پانی کھلانا پلانا محمد نے دسیا صلی اللہ علیہ وسلم۔ امیہ کہندہ ہے عمار تینوں تیرے نبی نے کی سبق پڑھایا ہے؟ تے عمار کہندے نے بھوکے آنو روٹی تے تسے آنو پانی کھلانا پلانا محمد نے دسیا، تے کلمہ شہادت نصولی تے چڑھ کے پڑھنا پڑھانا محمد نے دسیا۔ اے امیہ میرے پیغمبر نے مینوں اے سبق دیتا ہے، آمنہ دے لال نے اے سبق پڑھایا ہے، پاویں کلمہ شہادت واسطے سولیاں تے چڑھنا پوے، رب دی توحید دا اعلان کرن تو بعد نہیں آنا۔ تے امیہ بے ایمان ماردا ہے، کوڑا پکڑ کے نا، کوڑا پکڑ کے عمار نو مارنا شروع کر دیندا ہے تو غلام ہے تے گلاں شیراں والیاں کرنا ہے۔ امیہ نو کہندے نے عمار او امیہ تے تیریاں سوچاں نے، میرے رب دی نظر دے اندر سارے مسلمان ایک جیسے نے، عمال دی وجہ تو اللہ دے ہاں انعام ملدا ہے، باقی سارے انسان ایک جیسے نے۔ اے غلامیاں دیاں زندگیاں کوئی یہ رکاوٹ نہیں بندیاں اللہ دے سامنے، کیونکہ میرا اللہ عزت عطا کرنے والا ہے۔ من کان یرید العزت فللہ العزت جمیعا۔ حضرت بلال رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے میرا مالک امیہ مینوں آواز ماردا بلال ادھر آ، کہندے نے میں گیا جلدی دے نال، تے امیہ کہندا اے بلال کوڑا پھڑتے عمار نو مارنا شروع کر۔ حضرت بلال فرماندے نے میں جے کوڑا پکڑے آئے تے جدوں میں عمار وال ویکھیا تے عمار انج کر کے جدوں نظراں میرے ول دوڑاندا ہے تے عمار نو مارن تے میرا دل ہی نہیں کردا۔ تے امیہ کہندا ہے بلال ماردا کیوں نہیں؟ مار ذرا اینو کوڑے نو پتہ لگے غلام کون ہوندا ہے، آقا کون ہوندا ہے۔ تے حضرت بلال کہندے نے میرا دل نہیں کر رہا۔ عمار دی معصومیت دیاں نظراں، معصومیت والیاں نظراں میرے سامنے نے، عمار نو بڑا مارے ہے، لیکن عمار جیڑا ہے اپنے رب دی توحید تو ایک انچ بھی پیچھے ہٹن نو تیار نہیں۔ تے حضرت عمار بلال نو کہندے نے ذرا میرے قریب ہو۔ حضرت بلال کہندے نے میں اپنا کن قریب کیتا ہے عمار دے۔ عمار بن یاسر کہندے نے او بلال تو غلام ہے میں بھی غلام ہاں، میں نبی دا کلمہ پڑھ لے آئے۔ اے بلال انج کر کوڑے مار، میری وجہ تو تینوں پریشانی کوئی نہ آوے، تے مینوں تکلیف نہیں ہونی، کیونکہ اس محبوب دی محبت اندر کوڑے کھان دا اپنا ہی مزہ ہے۔ آمنہ دے لال دی محبت دے اندر مارا کھان دا اپنا ہی مزہ ہے۔ بلکہ اللہ پاک نے ایسے لوگاں دے بارے اعلان کر کے فرمایا، اللہ فرماندے نے ان الذین قالوا
रब्बुनल्लाहु सुम्मा इस्तकामू ततनज़्ज़लु अलैहिमुल मलाइका अल्ला तख़ाफू वला तहज़नू वअबशिरू बिल जन्नतिल्लती कुंतुम तुअदून। हज़रत बिलाल रज़ी अल्लाह तआला अन्हु फरमाते ने मेरे को कोड़ा थले गिर गया, मैं मारे ही नहीं, ते उमैया ने मेरे मुंह ते थप्पड़ मारिया खिंच के, ते कहंदा है बिलाल दफा हो जा, चला जा। ते कहंदे ने मैं सोचण ते मजबूर हो गया कि अम्मार बिन यासर नूं इन्नी मार पै रही है, केड़ा मज़ा है जिहड़ा रब दी तौहीद दे अंदर है, केड़ा मज़ा है जिहड़ा मेरे पैगंबर दी मुहब्बत के अंदर इनू मार खाण ते मजबूर कर रहा है। अज दा नौजवान तो तकलीफ बर्दाश्त करता ही नहीं। अज दा मेरा बुजुर्ग तकलीफ बर्दाश्त करने नूं तैयार नहीं दीन वास्ते। हज़रत बिलाल रज़ी अल्लाह तआला ने कहंदे ने दिन गुजरते जा रहे ने, अम्मार बिन यासर नूं बड़ियां मारा, कहंदे ने मेरी चूंकि ड्यूटी से बकरियां चराण दी, कहंदे ने मैं बाहर बकरियां चराण वास्ते गया, ते एक दिन मैं की वेखिया आमिना दे लाल मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम नाल मेरे पैगंबर दा परवाना अबू बकर इंज करके पहाड़ी ते बैठे ने, मैं बकरियां चरा रहा ते मेरे आका फरमाते ने अबू बकर प्यास बड़ी लगी है, इंज कर ए जड़ा गुलाम बकरियां चरा रहा है एदे कोलों पता कर कोई दुध दे देवे, बकरी चो लईए बकरी दे देवे। जनाब अबू बकर इंज करके बिलाल नूं आवाज मार देने, ओ गुलामा गल ते सुनना। बिलाल रज़ी अल्लाह तआला अन्हु फरमांदे ने मैं नबी पाक दे पहलों दे बारे ते पहलों ही सुनिया सी, कहंदे ने मैं इंज करके लागे लागे आया ते जदों मैं आमिना ते लाल दे चेहरे वल वेना वा लक़द नरा तक़ल्लुब वजहिका फिस्समा, जदों मेरियां नज़रां पैगंबर दे चेहरा अनवर ते पैंदियां ने अबू बकर नूं वेना वा, मैं दिल विच सोचिया ए लगदा अल्लाह दा वाकई सच्चा नबी है, वाकई रब दा सच्चा पैगंबर है। ते जनाबे अबू बकर कहंदे ने यार इस तरह कर, सानू प्यास लगी है, कोई बकरी दे दे चो लईए। हज़रत बिलाल फरमांदे ने मैं क्या भी इन्हां बकरियां चो कोई बकरी भी दुध देंदी नहीं, कई सूण वालियां ने कई दुध देंदियां ही नहीं। मेरे आका फरमाते ने अबू बकर इनू कह बकरी कोई भी दे देवे, इजाजत देना एदा काम है, ते थणा विच दुध पैदा कर देना रब रहमान दा काम है। हज़रत बिलाल रज़ी अल्लाह तआला अन्हु फरमाते ने मैंने बकरी दे छड़ी ते मेरे आका इंज बिस्मिल्लाह पढ़ के बकरी दे थणा नूं हथ लाउंदे ने ते बकरी दुध हो जांदी है। मेरे पैगंबर ने जो दुध चोया आप पीता है, बिलाल नूं पिलाया, अबू बकर नूं पिलाया। एक दिन दो दिन तीन दिन गुजरे, तीसरे चौथे दिन हज़रत बिलाल मेरे आका दी आदत मेरे पैगंबर दा अखलाक वेखे है, मेरे पैगंबर दा मोजा वेखे है। जेड़ी बकरी ये दुध देन दे काबिल नहीं, आमिना दे लाल ने हाथ लाया है, वेखना मेरा पीर जहाना दा पीर है, को कायनात ऐसा पीर ओ जिस पैगंबर दे बारे अल्लाह दा कुरान ऐलान कर रहा है। अल्लाह फरमांदे ने लक़द जाअकुम रसूलुम मिन अनफुसिकुम अज़ीज़ुन अलैहि मा अनित्तुम हरीसुन अलैकुम बिल मुमिनीना रऊफ़ुर रहीम। कहंदे ने चौथा दिन होया, मैं क्या सुनिया इंज करो अपना हाथ अगे करो ते बिलाल नूं कलमा पढ़ा के अपना मुरीद बना लो। हज़रत बिलाल रज़ी अल्लाह तआला ने कलमा पढ़िया ते नबी अलैहिस्सलातु वस्सलाम दे मुरीद बन गए।
زندگی غلامی دیے تے کلمہ پڑھ لیا دن گزردے جا رہے نے بلال کہندے نے میں رات نو اپنے بستر تے لیٹے ہاں تے میری زبان تے جاری ہے اللہ احد اللہ احد قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد بلال اپنے بستر تے لیٹے کہہ رہے ہیں اللہ دے علاوہ حاجت روا کوئی نہیں، اللہ دے علاوہ مشکل کشا کوئی نہیں۔ ادھرو امیہ دے کان دے اندر احد احد دیاں آوازاں ہوندیاں نے۔ امیہ جیڑا ہے آ کے جلدی نال کہندا ہے او بلال اے کیڑے احد دیاں گلاں کر رہے ہیں؟ احد احد کنوں کہہ رہے ہیں؟ لات منات عزا تے حبل نوں تے نہیں کہہ رہا، کنوں کہہ رہے ہیں؟ بلال کہندے نے امیہ میں نبی دا کلمہ پڑھ لے آئے تے ایک رب نوں من لے آئے۔ حضرت بلال فرماندے نے امیہ انج کر کے مینوں مارنا شروع کر دیندا ہے، مینوں ماردا ہے، میں تے غلام بڑا ماردا ہے، مار مار کے تھک جاندا ہے۔ کہندا ہے بلال چھڑ دے نبی دا کلمہ، اے بلال چھڑ دے رب دی توحید دا اعلان کرنا۔ بلال کہندے نے امیہ میں سوچ سمجھ کے کلمہ پڑھے آئے، سوچ سمجھ کے رب دی توحید دا اعلان کر رہے ہاں تے مار مار کے تھک گیا ہے۔ کہندا اچھا بلال صبح تیرے نال ویکھاں گا میں کی کرنا ہے۔ گل چنگی ہے کہ راتوں رات اے جناب اپنا جڑا ارادہ اینوں بدل لے۔ حضرت بلال رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے جدوں صبح ہوندی ہے تے ابو جہل وی آ جاندا ہے تے انج کر کے امیہ کوڑے پکڑے نے تے مینوں مارنا شروع کر دیندے نے۔ حضرت بلال رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے مینوں مار رہے نے تے نالے امیہ کہندا ہے اوے کہندا امیہ مینوں، اوے کہندا امیہ تینوں مول لے آیا میں بیٹھے نکمے تائیں اناج کھوایا میں، سنے آئے تو مومن بن گیا پتہ اے پایا میں، پڑھ لے آئی کلمہ دلوں احمد سردار دا نام محمد والا کال جیٹھار دا نام محمد والا صلی اللہ علیہ وسلم۔ حضرت بلال نالے روندے نے اکھاں وچوں آنسو جاری نے تے نالے کہندے نے پوج پوج بت ساری عمر لنگا لئی۔ اور فیصلہ بادیا کلیاں بہ کے سوچ کنیاں نمازاں چھڑنا ہے، کلیاں بہ کے سوچی رب تو بیگانے ہو کے کنی زندگی گزاری آ، کلیاں بہ کے سوچی نوجوانا اس زندگی نو رب تو بغیر کتھے کتھے گزارے آئی۔ بلال کہندے نے پوج پوج بت ساری عمر لنگا لئی، رب تو بیگانے ہو کے میں عمری گوا لئی، شکر خدا دا دولت میں وحدت دی پا لئی، پڑھ لے آئی کلمہ دلوں احمد سردار دا نام محمد والا سینے نٹھار دا۔ کہندے نے اے امیہ میں کلمہ پڑھ لے آئے جو دل کردائی کر لے۔ کہندے نے مینوں بڑا ماریا، میرے گلے دے اندر رسی پا لئیے تے مکے دیاں گلیاں دے اندر مینوں کسیٹنا شروع کر دیتا ہے۔ جڑے نرم دے لوگ نے ویندے نے بلال تے بڑا ظلم ہو رہے ہیں، بلال نو بڑیاں تکلیفاں دتیاں جا رہی نے، بلال نو بڑا ماریا جا رہا ہے،
بلال تے بڑے ظلم و ستم ہو رہے نے. حضرت بلال رضی اللہ تعالی عنہ نو جناب کر کے ایک ہرا نامی جگہ ہے جڑی مکے دی سب تو گرم جگہ ہے. حضرت بلال فرماندے نے مینوں اس جگہ تے لے جاندے نے. ابو جہل بھی ساڈے نال ہے. بلال فرماندے نے انج کر کے مینوں انہاں پتھراں تے لٹا دتا جاندا ہے. میرے سینے تے لیا کے پتھر رکھ دیتا جاندا ہے تے کہندے نے او بلال کہہ دے میں لات نو مننا وا. حضرت بلال کہندے نے نہیں نہیں اے نہیں ہو سکدا, اے نہیں ہو سکدا. میں ایک رب نو منیا, ایک رب دی توحید دا اعلان کیتا ہے. جان تے جا سکدی ہے پر ایمان جا سکدا. بلال نے کلمہ پڑھیا, مارا کھادیاں, کلمہ پڑھیا, کوئلیاں تے لیٹے. اج دا نوجوان کلمہ بھی پڑھدا ہے تے سود بھی کھادی جا رہے ہیں. اج دا نوجوان کلمہ بھی پڑھدا ہے تے بے نماز بھی. اج دا نوجوان, اج دا مسلمان کلمہ بھی پڑھیا ہے تے حرام کھادی جا رہے ہیں, رشوتاں لئی جا رہے ہیں, مسجداں تو کنارہ کشی کیتی جا رہے ہیں, دنیا دے رسمہ رواجاں دے اندر پھسدا جا رہے ہیں. بلال نے کلمہ پڑھیا ہے تے ہر جگہ تے رب دی توحید دا اعلان کر رہے ہیں, میرے پیغمبر دی محبت دا اعلان ہے. حضرت بلال فرماندے نے امیہ کہندا بھی آگ جلاؤ. اگ بالی گئی. جدو کوئلے پہ گئے نا, بلال فرماندے نے مینوں چک کے کولیاں دے اوتے رکھ دیتا ہے. تے جدو میرے جسم نو تپش لگ دیئے, بلال کہندے نے میں کروٹ بدل لگنا تے ابو جہل جلدی نہ میرے سینے تے پتھر رکھ دیندا ہے تے میرے جسم دے وچوں خون نکل کے پانی نکل کے کولے بجھ نہیں جاندے. اونی دیر تک مینوں انہاں کولیاں تو نہیں ہٹایا جاندا. تے حضرت بلال رضی اللہ تعالیٰ عنہ جناب امیہ دا مقابلہ کر رہے ہیں تے کہن والا اپنی بولی دے ترجمہ کردا ہے, اے دردوں آنکھیں ہنجو بھر بھر کے, اے دردوں آنکھیں ہنجو پر پر کے آنکھیں بلال نمانا. اے دردوں آنکھیں ہنجو پر پر کے آنکھیں بلال نمانا. ہن تے الفت پیارے والی اے کر گئی خوب ٹھکانا. تے کہندے نے روون دے او میریاں اکھیاں تائیں, اے مار لو ہو رے مارا. اے ابو جالا امیہ جویں تیرا دل کردا ہے کر لے. اے روون دے او میریاں اکھیاں تائیں, مار لو ہو رے مارا. اے مارا سمجھ لو لوکو ہے جے اے جنت موج بہاراں. اے جتنا مارن بلال تائیں کر کے بے ہوش بے حالا. موتی پہ آوازہ نکلے تے کلمہ طیب والا. چھم چھم برسن بارش وانگوں قطرے خون بدن دے. او بلال میں تیری عظمت تے تیری محبت تے قربان جاواں. اے چھم چھم برسن بارش وانگوں قطرے خون بدن دے. سولاں سول عذاب وکھاون تس جامن وچ تن من دے. تے کیویں
بلال پیار نبی دا او بلال میں نبی نال محبت تیرے قربان جاواں اوے کوے بلال اے پیار نبی دا میخاں بن بن پھسدا اوے کوے بلال پیار نبی دا میخاں بن بن پھسدا لولو وچ نبی محمد کلمے والا وسدا الا اللہ کرے بلند پکاراں جیوں جیوں کلمہ پڑھدا نبی دا تیوں تیوں کھاندا ماراں کہن لگا اے سیمنے پتھر پھول گلاب دسیندا او امیہ ابو جال جڑا سینے تے پتھر رکھے آجے یہ تے انج لگدا جویں پھول پہ آئے اوے کوے بلال اے سیمنے پتھر پھول گلاب دسیندا واہ واہ پیار محمد والا تے لولو لجتاں دیندا انج بلال نو ماریا جا رہے ہیں ایک دن میں حضرت ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ چونکہ کھیتی باڑی دا کام کرتے ہیں انج کر کے جناب گزر رہنے ویکھے تے بلال نو ماراں پہ رہیاں نے بلال کہندے نے ابو بکر کہندے نے او بلال او یار اس دن دا تو کدی نظر ہی نہیں آیا جدن دا کلمہ پڑھے آئی اس دن دا سانو کدی نظر ہی نہیں آیا بلال کہندے نے ابو بکر اس دن دا امیہ دے جال وچوں نکلے آئی نہیں اس دن دا امیہ مینوں مارا پیا مار دے کدی منڈے لا دیندا تے ڈانگا مارنیاں شروع کر دیندا کدی مکے تے بازاراں دے اندر کسیٹدا اے کدی مینوں کولیاں تے لٹا دیندا تے حضرت ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ او ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ نے جنہاں دے بارے رب دا قرآن اعلان کر کے فرما رہے ہیں اللہ فرماندے نے من النبیین والصدیقین والشہداء والصالحین وحسن اولئک رفیقا حضرت ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ جدو گھر جاندے نے تے آمنہ دے لال نہ ملاقات ہوندی ہے جناب ابو بکر فرماندے نے سونیا او بلال نہیں سی جنہیں کلمہ پڑھیا سی او دے تے بڑے ظلم ہو رہے ہیں سونیا اونوں بڑا ماریا جا رہے ہیں تے میرے آقا دا تے دل ہی بڑا نرم ہے اور میرے پیغمبر تے رؤوف الرحیم نبی نے تے میرے آقا فرماندے نے ابو بکر جا بلال کھل چلا جا کے بلال نو آکھیں آہد آہد آہستہ پڑھ لیا کر اجے ساڑھے کو لینیاں طاقتہ نہیں تینو آزاد کرا لئیے رب دی توحید دا اعلان آہستہ کر لے ابو بکر نکلے نا تے میرے آقا فرما دینے ابو بکر گال سونے جا کے میرے بلال نو کہہ دیویں آمنہ دا لال سلام کہندہ ہے این کر کے جناب ابو بکر نکلے نے بلال دے کول پہنچے نے کہندے نے او بلال او نبی پاک نے تینوں سلام پیجے آئی تے بلال این کر کے کولیاں تے لیٹے آئے تے بلال جلدی نال کہندے اللہ میں تیریاں رحمتاں دے قربان جاواں آج اس نبی نے مینوں سلام پیجے ہے جس نبی نو لوگ سلام پیجن تے درود پڑھ دے نے او یتیم او حسین جمیل کریم یتیم حسین جمیل کریم حریص علیکم رؤوف الرحیم مزمل مدثر معلا مقام ایسے نبی پہ ہو لاکھوں سلام
میرے آقا علیہ الصلوۃ والسلام بلال نو سلام ملیا کہندے نے ابو بکر میں انہاں راواں تے قربان جاواں جنہاں راواں تے چل کے آیا میرے نبی دا سلام لے کے آیا تے نال ابو بکر کہندے نے او بلال نبی پاک نے کیا ہے کہ آہستہ پڑھ لیا کر اجے اسی انیاں طاقتاں والے نہیں تینوں آزاد کرا لئیے تے جناب بلال رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے کہندے نے اے ابو بکر نبی علیہ السلام نو جا کے کہہ دیویں کسی سے دل کا رشتہ یا تو ہم جوڑا نہیں کرتے اوے ابو بکر اپنے نبی نو میرا پیغام دے دیویں اوے کسی سے دل کا رشتہ یا تو ہم جوڑا نہیں کرتے اور ملا لے ہاتھ مگر تم اور ملا لے ہاتھ تو عمر پر چھوڑا نہیں کرتے اور سونے نو پیغام دے دیویں یا تے ساری زندگی دوستی لائی نہیں جے لائی ہے تے پھر کدی پچھے ہٹے نہیں پھر دوستیاں نبھا کے وکھا چھڑے آئے اپنے نبی نو جا کے کہہ دیویں یا تے اچھی پڑھن دیاں آدتاں نہیں سی پاؤنیاں ہن بلال نو اچھی عہد قائم دی عادت پہ گئی ہے ہن زبان تے رب دا نام آہستہ نہیں ہوندا ہن زبان تے رب دی توحید دا نغمہ آہستہ نہیں ہوندا بلکہ جدوں میں رب دا نام لینا رب دی توحید دے نغمے گانا کافر مینوں مار دینے تے مینوں لذت آ جاندی ہے جدو کافر مینوں مار دینے بلال نو مزہ بڑا ہوندا ہے دن گزر دے جا رہے نے ایک دن میرے آقا جناب ابو بکر کو بیٹھے نے میرے آقا فرماندے نے اے ابو بکر یار کوئی نیکی کر لے سونیا حکم کرو فدا کا ابی و امی سونیا میرا ابو بھی قربان تے میری امی بھی قربان آئے جدو نبی علیہ السلام دے روزہ پاک تو سامنے جڑا سوراخ ہے تو اتنے لکھا ہے محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم بندہ زیارت کر کے تھوڑا جا اگے جاندا ہے نا بالکل نال ہی سوراخ تے لکھا ہے جناب ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ اوتھے بندہ دل دے اندر خیال ہوندا ہے واہ اللہ تیریاں مرضیاں نے ابو بکر جب تک زندہ رہے نبی پاک دے نال ہی رہے حضر اندر سفر اندر ہر جگہ تے میرے محبوب دے نال سونیا اج قبر دے اندر بھی ابو بکر نو ساتھ دیتا ہے تے محمد دے نال ہی عطا کیتے ہیں صلی اللہ علیہ وسلم کیا شان ہے کیا مقام ہے اللہ تعالیٰ سارا نو مدینے لے جائے اچھی آمین کہہ دے ہو راتیں بھی مدینے کی باتیں بھی مدینے کی راتیں بھی مدینے کی باتیں بھی مدینے کی جینے میں وہ جینا ہے کیا بات ہے جینے کی جینے میں وہ جینا ہے کیا بات ہے جینے کی عرصہ ہوا طیبہ کی عرصہ ہوا طیبہ کی گلیوں سے وہ گزرے تھے اس وقت بھی گلیوں میں الفاظ سے غور کرنا اس وقت بھی گلیوں میں خوشبو ہے پسینے کی او میرے
پیغمبر نو صدیاں گزر گئیاں لیکن اج بھی اوتھے جناب حلے خوشبو دے آن میرے نبی دے پسینے دیاں خوشبوواں محسوس ہون عرشا ہوا طیبہ کی گلیوں سے وہ گزرے تھے اس وقت بھی گلیوں میں خوشبو ہے پسینے کی یہ زخم ہے طیبہ کا یہ سب کو نہیں ملتا کوشش نہ کرے کوئی اس زخم کو سینے کی راتیں ہیں مدینے کی باتیں ہیں مدینے کی اللہ تعالیٰ سارے نو ایسے سال مدینے لے جائے اللہ تعالیٰ ایسے سال مکے دیاں تے مدینے دیاں زیارتاں نصیب فرمائے میرے آقا فرماندے نے ابو بکر کن کوئی نیکی کر لے سونیا حکم کرو میرے آقا فرماندے نے بلال نو آزاد کروا دے ابو بکر فرماندے نے سونیا جی میں حکم کر دے جناب مال جمع کیتا ہے تے انج کر کے جناب بلال نو مارے آ جا رہے ہیں تے بلال نو جا کے جدوں ویکھیا تے ابو بکر کہندے نے اے امیہ انج کر بلال نو آزاد کر دینے ظلم کیوں کرنا ہے انہاں کیوں مارنا ہے انہاں کیوں مارنا ہے بلال نو ویکھن والیاں دا دل ہل جاندا ہے امیہ کہندا ہے او بلال او ابو بکر تینو اتنا پیار ہے بلال نال تے بلال نو مل لے کے آزاد کیوں نہیں کر دیندا ابو بکر تے گیا ہی اسے واسطے سن حضرت ابو بکر فرمانے نے 10 امیہ کی لینا ہے کہندا جڑا تیرا یمنی غلام ہے نا بلال نالوں سونا بھی ہے کام بھی زیادہ کر دے تے اچھا لمحہ بھی ہے وہ مینوں دے دے حضرت ابو بکر فرماتے نے چلو جی ٹھیک ہے غلام لے آندا یمنی فرمایا انہوں قابو کرتے بلال چھڑ دے کہندا نال بعد نے لیا انہیں کہا جی 5 کلو چاندی 1 کلو سونا بعد نے کہا انہیں کہا جی 3 کلو سونا بھی لینا ہے حضرت ابو بکر فرماندے نے سونا بھی لل ہے غلام بھی لل ہے لیکن بلال نو آزاد کر دے بلال نو مول لے لے بلال نو آزاد کر دیتا ہے تے بلال انج کر کے ابو بکر دے نال آ رہے نے میرے پیغمبر دے کول آ رہے نے میرے آقا ویندے نے میرا بلال آ رہا ہے ہائے اے میرا بلال آ رہا ہے میرے آقا اپنی اس مسند تو اٹھ پیندے نے او واہ بلال اللہ نے مول پا چھڑے آئی جتھے بلال نو جاندہ کوئی نہیں سی آج آمنہ دے لال بلال دا استقبال کر رہے نے او جس پیغمبر دا استقبال آسمان دے ملائکہ کرن آج وہ پیغمبر بلال دا استقبال کر رہے نے بلال انج کر کے اندر آئے نے میرے آقا نے اپنے بازو کھول دیتے نے انج کر کے بلال دوڑ کے میرے نبی دے سینے نہ لگ جاندہ علم نشرح لک صدرک آئے اللہ میں قربان جاوا علم نشرح لک صدرک ووضعنا عنک وزرک الذی عنک ظہرک انج کر کے بلال نو میرے آقا نے سینے دے نال لایا تے بلال دیاں چیخاں نکل جاندیاں نے میرے آقا فرماندے نے او میرے بلال بڑیاں ماراں کھادیاں نہیں او میرے بلال تینوں بڑا مارے گیا ہے بلال نالے خوشی نال روندا ہے نالے کہندا ہے سونیا تواڈے سینے دے نال لگا واں تے سارے دکھی مک گئے نے اے سونیا تواڈیاں باواں دے اندر آیا بلال دے دکھ مک گئے نے کالا رنگ تے حبشے دے رہنے والا او جدو میرا رب مول پان تے آ جائے کالا رنگ تے حبشے دے رہنے والا کیتا پیار بلال نے دل لا کے او کلمہ چھڑ دے بلال نو کہن کافر
हत्थां पैरां दियां तलियां विच किल ला के ओ बिलाल कवे मैं कलमा नहीं छड़ना, तुसी वेख लो अपना टिल ला के। और रब ने हुसन बिलाल दा वंड छड़िया, हर एक हूर दे मथे ते तिल ला के। ओ बिलाल मैं तेरी असमत दे कुर्बान जावा, हाय मेरे आका इन करके मक्के तो हिजरत करके मदीने आए ने। बिलाल भी आजाद हो गए है, मेरे आका मदीने आए, मेरे पैगंबर ने मस्जिद नबवी बनाई। हजरत उमर नू अजान दे ख्वाब दे अंदर अजान दे कलेमा सुनाए गए। मेरे आका फरमाते ने किथे वे मेरा बिलाल, साहबा फरमाते ने ओ बिलाल तेनू नबी पाक ने बुलाया। मेरे आका फरमाते ने ओ बिलाल आज तो बाद मेरी मस्जिद दे अंदर अजान देवेगा ते मेरा बिलाल ही देवेगा। एक वक्त सी बिलाल विकदा फिरदा सी, अज ओ वक्त बिलाल मस्जिद नबी दा मुअज्जिन बन गया है। और हजरत अब्दुल्ला बिन उमर रजी अल्लाह ताला आनो फरमाते ने कल क़यामत दा दिन होएगा, बिलाल नू मुबारक दे रहे ने, क्या बिलाल मुबारक होए कल क़यामत दा दिन होएगा। बिलाल एक ऊंटनी ते सवार होणगे, ओदे कदम सोने दे होणगे ते बांगियां दियां पिछे लैना लगियां होणगियां। ओ वाह बिलाल मैं तेरी असमत ते कुर्बान जावां। ते मैदान महशर दे अंदर अल्लाह फरमानगे ओ बिलाल जेड़ा नाम लैंदा सी ना तौहीद दा ते मारां पैंदियां सन, अज आ जा मेरे अरश दे पाए नाल खड़ा हो जा, अज रब दी तौहीद दा ऐलान कर। अज रहमान भी सामने वे ते आमिना दा लाल भी सामने वे। कैसा मंजर होएगा जो मैदान महशर दे अंदर बिलाल अरश दे पाए नू पकड़ के रब दी तौहीद दा ऐलान कर रहा होएगा। और बिलाल अज कोई नहीं रोकन वाला। हाय हाय मेरे रब ने बिलाल दा मुल पा छड़िया है। हाय मेरे आका कई दफा तो सुने उलमा कोलों मिराज ते गए ते अगे अगे पैरों की आवाज़ आ रही है। मेरे आका फरमाते ने जबरील वो पैरों की आवाज़ किहदी है? फरमाया सोनिया तुहाडे यार बिलाल दे पैरों की आवाज़ है। फरमाया मेरे नालों पहले जन्नत आ गया? फरमाया सोनिया नहीं, चलदा मदीने दियां गलियां विच पैरों की आवाज़ जन्नत विच आ रही है। और नौजवाना जरा गौर कर, ऐ बिलाल ते जो मेरे आका ने मक्का फतह कीता, मेरे आका बैतुल्ला दी दहलीज से चढ़ के खड़े हो गए। बड़ा लंबा चौड़ा वाक़या है, जोर दी नमाज दा वक़्त हो जांदा है। मेरे आका फरमाते ने मेरा बिलाल किथे वे? जी सोनिया हाज़र। फरमाया बिलाल अज बैतुल्ला दी छत ते चढ़ के जरा रब दी तौहीद दा नारा ते मार जरा। हाय अज अजान क्या बैतुल्ला दी छत ते। हजरत बिलाल रजी अल्लाह तआला ने फरमाते ने मैं जो बैतुल्ला दी छत ते चढ़िया ना, वो तो छोटा जिहा मक्का सी, हुण ते बड़े टावर बन गए, बड़ियां बिल्डिंगां बन गईयां। जिन्ना को हुण हरम है ना इन्ना को मक्का सी। कहंदे ने मैं जो बैतुल्ला दी छत ते चढ़िया ते मेरियां अखां विचों आंसू आ रहे ने। कदी मैं उतो उस चौक नूं वेखना जिथे बिलाल नूं मारां पैंदियां सन, कदी मैं उस मोड़ वल वेखना जिथे बिलाल नूं कोलियां ते लटाया जांदा सी। ते मैं क्या ओ बिलाल हबशे दे रहन वाले आ गुलामा, ओ बिलाल वेख तैनूं रब ने शाना किनियां दे छड़ियां ने। इन्ना फतहना लका फतहन
اللہ نے مکہ فتح کیتا ہے، بلال بیت اللہ دی چھت تے چڑھ کے اذان کہندا ہے، اوے شاناں ملیاں تے بلال نو ملیاں۔ میرے آقا علیہ الصلوۃ والسلام کسے مختصر دن گزردے جا رہے ہیں، میرے آقا علیہ الصلوۃ والسلام اس دنیا تو رحلت فرما کے چلے جاندے نے۔ حضرت بلال رضی اللہ تعالیٰ عنہ جدوں پتہ چلدا ہے آمنہ تے لال دنیا تو چلے گئے نے، بلال میرے نبی دیاں جدائیاں دے اندر بڑا روندا ہے، بلال میرے پیغمبر دیاں جدائیاں برداشت نہیں کر سکدے، بلال بڑا روندا ہے، میرے پیغمبر نو دفنا دیتا جاندا ہے، ہائے ہائے میرے نبی دے یار، میرے نبی دے پروانے، اے میرے پیغمبر دے جان سار جڑے نے این کر کے ویندے نے۔ بلال نے پوٹڑی بنی ہے تے بلال مدینہ چھڑ کے جا رہے ہیں، نبی دے یار کہندے نے او بلال اجے تے نبی دی وفات دا غم نہیں بھولیا، تو کیوں مدینہ چھڑ کے چلے ہیں؟ تے بلال نالے روئی جاندا ہے، بلال کہندا جی دیاں واسطے ماراں کھادیاں سن، اوے کہندا بلال راتاں کالیاں آئیاں نے، کہندا بلال راتاں کالیاں آئیاں نے، ٹر گئے سونا پیاں لمیاں جدائیاں نے، جنہ دی خاطر میں ماراں کھائیاں نے، او چن اج دسدا نہیں، جدوں دا دفن کیتائی احمد پیارے نو، بلال روندا تے نالے کہندا جدوں دا دفن کیتا اے احمد پیارے نو، ہو گیا سنجا دیس مینوں بیچارے نو، ترس گئیاں اکھیاں اس نظارے نو، پر او چن دسدا نہیں۔ ابو بکر کہندے نے او بلال بڑھاپے دے اندر مینوں دکھ نہ دے، اے بلال مدینہ چھڑ کے نہ جا۔ بلال کہندے نے میں مسجد نبی دے اندر جانا تے مینوں انج لگدا ہے مینوں کھان پیندی ہے مسجد نبی، اگے آواز ہوندی سی او میرے بلالا ادھر آ، او میرے بلالا ادھر آ، اج آمنہ تے لال مینوں نظر نہیں آ رہا، تے نبی دے یار کہندے نے او بلال اذان تے سنانا، بلال کہندے نے او میں اذان نہیں جے سنا سکدا، جدوں میں نبی دا نام لیندا سا نبی پاک سامنے ہوندے سن، اج منبر تے مینوں نبی نظر نہیں آ رہا، اج مصلی تے مینوں نبی نظر نہیں آ رہا، اج مینوں ریاض الجنہ دے اندر نبی نظر نہیں آ رہا، اج نبی دنیا تو چلے گئے نے، میں مدینہ چھڑ کے چلے جانا، ہائے اللہ میں قربان جاواں، ربیع الاول دا مہینہ تے جدوں میرے آقا دی وفات ہوندی ہے، بلال انج پوٹڑی بن لئی ہے، ہائے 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 بلال میں تیری عظمت دے قربان جاواں، بلال میں تیریاں شاناں دے قربان جاواں، انج کر کے بلال رضی اللہ تعالیٰ عنہ نے او پیارے بلال، او بلال پیارے چھڈی اذان تے چھڈیا شہر مدینہ، پیارے بلال چھڈی اذان تے چھڈیا شہر مدینہ، رخصت ہو کر شام ملک وچ تے پائی کفن دفینہ، ملک شام دے وچ حضرت بلال ٹر گئے، حضرت عمر دا دور آیا، بیت المقدس نو فتح کیتا، بیت المقدس جدو فتح ہویا حضرت عمر پوچھتے نے صحابہ کی کرنا چاہیے، صحابہ کہتے ہیں سونیا بلال بھی ایتھے ہی ہے، انہوں کہو جدو مکہ فتح ہویا تے اذان کہی سو، اج ذرا نبی دی یاد تے تازہ کر دے، اج ذرا اذان تے کہہ دے، بلال نو حضرت عمر کہتے ہیں اذان کہہ، حضرت بلال کہتے ہیں اذان نہیں کہی جانی، عمر فرماتے نے بلال کیوں؟ فرمایا جدو سونا ہی کوئی نہیں، جنہوں میں سناندا سا سنن والا ہی ٹر گیا، بار کہہ حکم دیتا حضرت بلال نے اذان کہی، تو حضرت عمر فرماتے نے بلال
تیرے تو بغیر دل نہیں لگتا، کدی مدینے ہی چکر لا لے، ہائے ہائے وہ کدی مدینے ہی آ جا۔ ادھروں رات دیاں تاریکیاں دے اندر بلال ستے پے نے، حضرت عمر دا دور ہے، بلال نو خواب اندر میرے نبی دیاں زیارتاں ہوندیاں نے، خواب اندر کی دیاں زیارتاں ہوندیاں نے؟ آمینہ تے لال محمد دیاں، تے دل کیتا میں مدینیوں ہو کے آواں، انج کر کے مدینے آ رہے نے، تے مدینے والے نو پتہ چلدا ہے بلال آ رہے ہے، نبی دا بانگا آ رہے ہے، نبی دا مؤذن آ رہے آئے، بلال انج کر کے مدینے آئے، تے جناب بچے باہر آ گئے، بلال مسجد نبوی دے اندر نے، صحابہ نے انج کر کے کیرا پایا ہے، اے نبی دے یاراں نے انج کیرا پایا ہے، بلال بیٹھے نے مسجد نبی دے اندر، انج کر کے حضرت عمر تے نبی دے دیوانے کہندے نے بلال اینے سال ہو گئے نے اج اذان تے کہہ مسجد نبی دے اندر، بلال کہندے نے نہیں نہیں میں اذان نہیں جے کہہ سکدا، مینوں تے خواب اندر نبی پاک ملے سن، اج میرا دل کیتا میں مدینہ ویکھ کے آواں، نبی دے روزے دیاں زیارتاں کر کے آواں، جدوں روزہ اطہر نظر پوے، جدوں روزہ اطہر نظر پوے، دل بے صبر نو صبر پوے، انج کر کے میں روزہ ویکھے، انج کر کے نبی دے یار ترلے مار دینے، بلال نہیں من دے، آخر نبی دے یاراں نے حسن تے حسین نو آکھے، حسن تے حسین بلال دے سامنے آئے نے، بلال نے جب باواں رکھ لیاں نے کندیاں تے، حسن تے حسین نال پیار کرن لگ پے نے، کہندے نے اے او جگہ جتے میرے نبی اپنے اونٹ رکھ دے سن، اے او اونٹ نے جتے میرے پیغمبر اپنے اونٹ رکھ دے سن، بلال جنا بڑا پیار کر رہے نے، حسن تے حسین کہندے نے اے چاچا بلال اج نانے دیا تے تازہ کر دے، اج نانے دے ہوندیاں والی اذان دے دے، بلال دیا جناب چیخاں نکل جاندیاں نے، اے باہوں پکڑ بلال دے تائیں، سارے نبی دے یاراں نے کیا ہے، لیکن بلال اذان تے راضی نہیں ہوئے، جدو حسن تے حسین نے باہوں پھڑ کے کیا چاچا اج اذان تے کہہ، بلال رو پہ کہندے نے جنت دے شہزادے ہو، اور جیدنا دی گل آمینہ دا لال نہیں سی موڑدا، بلال کیویں موڑ سکدا ہے، اوے باہوں پکڑ بلال دے تائیں، اے دوویں شہزادے اٹھ اتاں جا دے بانگ بلالا، آکھے لگ او ساڈے اے اصحاب نبی دے کہندے نے تیرے تائیں، پڑھ تو بانگ انہاں دے آکھے عذر ذرا کرنائی، اس گل تے بلال رنا دل دا کڈ ابالا، او جنہاں نال پیار ہوندا انہاں دیاں یاداں بڑیاں ہوندیاں نے، پوچھو انہاں نو جنہاں دی ماں چلے گئی ہے، پوچھو انہاں نو جنہاں دا باپ چلا گیا ہے، پوچھو انہاں نو جنہاں دا پیار کرن والا بھائی چلا گیا ہے، جدوں انہاں دیاں گلاں یاد آندیاں نے، انہاں دی کرسی ویندا انہاں دی چار پائی ویندا، او جان والیاں دیاں گلاں بڑیاں یاد آندیاں نے، تے بلال نو میرا آقا کیویں یاد نہ آوے، بلال نو میرا نبی کیویں یاد نہ آوے، اے گل سن کے بلال رنا دل دا کڈ ابالا، کہندا کس نو بانگ سناواں، اے ٹر گیا سننے والا، اٹھیا پھر اتاں بلال بہت ازردار ہو کے، پڑھدا بانگ بلند آوازوں مسجد وچ کھلو کے، اندر
اندر بانگ محمد پیارا. اللہ اکبر اللہ اکبر اشہد ان لا الہ الا اللہ. اے پڑھ لے اندر بانگ محمد پیارا نام جدو سی پڑیا. او بلال اندر بانگ محمد پیارا نام جدو سی پڑیا. لگی غم دی سول کلیجے تے کاغذ دھرتی جھڑیا. جدو میرے نبی دا نام آمدا ہے بلال زمین تے بیہوش ہو کے ڈگ پیندے نے. جلدی دے نال جناب اٹھایا. بلال کہندے نے میں تانوں آکھیا سی نبی پاک تو بغیر اذان نہیں کہی جانی. اذان مکمل کیتی. انج کر کے عمر نماز پڑھا رہے نے تے پیچھے جناب سسکیاں دیاں آوازاں آ رہیاں نے. بلال نے اج نبی دیاں یاداں تازہ کر دتیاں نے. بلال نے اج مسجد نبی دے اندر ماحول غمگین کر دیتا ہے. بلال نے اج میرے نبی دیاں محبتاں تازہ کر دیتیاں نے. حضرت عمر فرماندے نے او بلال نہ چھڑ کے جاویں مدینہ ہن ایتھے ہی رہ پے. کہندے نے عمر جی مدینے دل نہیں لگدا کیونکہ مینوں دل لان والا نظر نہیں آوندا. حضرت بلال رضی اللہ تعالیٰ عنہ شام دمشق دے اندر چلے گئے. حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ دے دور دے اندر آپ بیمار نے. بیوی آپ دی کول بیٹھی ہے تے کہندی ہے اے بلال لگدا تہاڈی زندگی دے آخری دن نے روندی ہے. تے بلال کہندے نے اللہ والیے رو نا میں تے بڑا خوش ہاں. ادھروں موت آئے گی تے آمنہ دے لال نال ملاقات ہو جائے گی. میرا دل کرتا ہے میں جلدی نبی پاک نال ملاقات کراں. اے او بلال ہے جن نے دین دی خاطر بڑیاں تکلیفاں اٹھائیاں جناب بڑے غم اٹھائے لیکن اللہ نے بلال دا مول پا چھڑیا. اج دا نوجوان بھی میری ملت دے نوجوان میری ملت دے بزرگ میری ملت دے علماء میری اس ملت دے دانشور میری ملت دے جناب تاجر تے بڑے بڑے جناب سوداگر اس بات نو نوٹ کر لو. جڑا اللہ دے ہاں ظلم و ستم برداشت کرتا ہے جڑا اللہ دی توحید دی خاطر رب دے دین دی خاطر جناب تکلیفاں برداشت کرے گا اللہ دنیا تے بھی عزت دے گا. اللہ کل قبر دے اندر بھی عزت دے گا. اللہ جنت دے اندر بھی عزت عطا کرے گا. اللہ پاک مینوں تے تہانوں حضرت بلال رضی اللہ تعالیٰ عنہ دی طرح اپنا ایمان اپنا عقیدہ مضبوط قوی کرم دی اللہ توفیق عطا فرمائے. واخر دعوانا الحمدللہ رب العالمین.